خطبہ جمعہ دے اندر جمعے دی فضیلت، جمعے دے آداب اور جمعے دے مسائل تساں احباب دے سامنے بیان کرنا چاہنا۔ ساڑی عوام جمعے دے معاملے چ بہت سست ہے، نمازاں دے معاملے چ تے سستی ہے یہ، لیکن جمعے دے معاملے چ بھی بہت سست ہے۔ جدوں تقریراں کرن واسطے جائیدا نا، ساڈا لوگ انتظار کردے نے، تے جمعے دے وچ خطیباں نو سانو تہاڈا انتظار کرنا پیندا ہے۔ بھئی بندے آ رہے نے جی، لیکن جمعہ واجب ہے ہر مسلمان مرد واسطے۔ عورتاں دے بارے چ ڈھل آئی ہے تھوڑی جی، لیکن جیڑا انسان جمعہ چھڈ دیندا ہے، اگے چل کے میں حدیث بیان کرنا، اللہ او دے دل دے اتے ایک مور لا دیندے۔ جمعے دی اہمیت، جمعے دی فضیلت نبی علیہ السلام نے زبان نبوت دے وچوں بیان فرمائی۔ اس طرح سمجھو کہ کائنات دے اندر، کائنات دے گھراں وچوں بیت اللہ سب تو اعلی ہے، یعنی دنیا دی جنی مساجد نے ساریاں مسیتاں دے وچوں بیت اللہ سب تو اعلی ہے۔ زمزم دا چشمہ کائنات دے چشمیاں چوں اعلی ہے۔ سارے مہینیاں چوں رمضان دا مہینہ اعلی ہے۔ سارے زمانیاں چوں آمینہ دے لال دا زمانہ اعلی سی۔ ساریاں راتاں وچوں لیلۃ القدر دی رات سب تو اعلی ہے۔ کائنات دیاں ساریاں کتاباں وچوں قرآن سب تو اعلی ہے۔ اگے آئیے، دنیا دے ساری انسانیت وچوں انبیاء دی جماعت سب تو اعلی ہے۔ انبیاء دے وچوں 313 رسول اعلی، پھر 313 رسولاں دے وچوں 5 رسول سب تو اعلی، اور انہاں 5 رسولاں دے وچوں آمینہ دا لال سب تو اعلی۔ اس طرح ہی کائنات دے سارے دناں دے وچوں جمعے دا دن سب تو اعلی ہے۔ جمعے دا دن افضل، لیکن اسی جمعے دی عظمت اور فضیلت اور مرتبت نو سمجھتے نہیں۔ اگر سانو پتہ چل جائے کہ جمعے دی کڑی، جمعے دا ٹائم، جمعے دا دن کتنا افضل ہے، تو میرا خیال کہندا وہ دنیا دا کوئی بد نصیب انسان ہوئے گا جیڑا جمعے والے دن پھر بھی سستی کرے گا۔ سنیے حدیث، آمینہ دے لال پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابی حضرت ابو ہریرہ قید رضی اللہ تعالی عنہ فرماندے نے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، نحن الآخرون السابقون یوم القیامت بعید انہم اوتوا الکتاب من قبلنا وَأُوتِنَا مِن بَعْدِهِمْ وَهَذَا يَوْمُهُمُ الَّذِي فُرِضَ عَلَيْهِمْ فَاخْتَلَفُوا فِيهِ فَهَدَانَ اللَّهُ لَهُ فَهُمْ لَنَا فِيهِ تَبَعٌ فَالْيَهُودُ غَدًا وَالنَّصَارَىٰ بَعْدَ غَدٍ
جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے قیامت دے دن اسی آئے آخر تے سارے نبیاں دیاں امتاں وچوں آخری امت میری ہے، سارے نبیاں دے وچوں آخری نمبر میرا ہے، میرے تو بعد قیامت آ سکتی ہے، نواں نبی نہیں آ سکتا۔ لوگوں میں سب تو آخر تے آیا ہاں، امت میری آخری ہے، میں آخری نبی ہاں، لیکن گل سن لو قیامت دے دن سب تو اگے میں ہوواں گا، سب تو اگے میں ہوواں گا، سب تو پہلے میری امت جنت چ جائے گی، سب تو پہلے حساب میری امت دا ہوئے گا۔ آئے سب تو آخر تے قیامت نو سب تو اگے سبقت لے جاواں گے۔ جگاں دے پیر فرماندے نے او دنیا دے لوگو منو کتاب بھی دتی گئی ہے، اللہ اکبر کبیرہ، لیکن اس تو پہلے بھی کتاباں دتیاں گئیاں، تورات دتی گئی، انجیل نازل ہوئی، زبور نازل کیتی گئی، 50 صحیفے حضرت ادریس تے نازل ہوئے، او لوگوں حضرت شیش تے نازل ہوئے، 30 صحیفے حضرت ادریس تے نازل ہوئے، 10 صحیفے حضرت آدم علیہ السلام تے نازل ہوئے، 10 صحیفے حضرت ابراہیم علیہ السلام تے نازل ہوئے، لوگوں زبور نبی داؤد تے اتری ہے، لیکن ساریاں کتاباں دے وچوں تے سارے صحیفیاں دے وچوں سب تو اعلیٰ کتاب اللہ نے دتی ہے تے منو محمد نو دتی ہے صلی اللہ علیہ وآلہ وسلم، یعنی امت بھی سب تو آلہ میری ہے۔ آئے بعد دے وچا قیامت نو سب تو پہلے جنت چ جاواں گے، ساڈا حساب بھی سب تو پہلے ہوئے گا، کتاب بھی سب تو آلہ منو اللہ نے دیتی ہے۔ تے نال گل سن لو، اللہ پاک نے یہودیاں نو ہفتے دا دن دیتا ہے، عیسائیاں نو اتوار دا دن دیتا ہے، اللہ پاک نے منو جمعے دا دن دیتا ہے، منو جمعے دا دن دیتا ہے۔ اگے اگلی حدیث سن لو نا، جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے، یہ بھی حدیث صحیح مسلم دی ہے، آقا فرماندے نے افضل اللہ ازل اللہ عن الجمعۃ من کان قبلنا فکان للیہود یوم السبت وقال للنصارى یوم الاحد فجاء اللہ بنا فہدان اللہ لیوم الجمعۃ فجعل الجمعة والسبت والأحد وكذلك هم تبع لنا يوم القيامة نحن الآخرون من أهل الدنيا والأولون يوم القيامة المقزي لهم قيل قبل الخلائق۔ جگاں دے پیر فرماندے نے لوگوں پہلے لوگ جڑے سن پہلیاں امتاں وہ جمعے دے دن تو محروم کر دتیاں گئیاں، اللہ نے یہودیاں نو ہفتے دا دن دیتا ہے اور عیسائیاں نو اتوار دا دن دیتا ہے، پہلو جمعہ باچ ہفتہ باچ اتوار ہے۔ جمعے دی افضلیت نبی علیہ السلام نے بیان فرمائی ہے، آقا فرماندے نے لوگوں اے جڑا جمعے دا دینے اتنا آلہ دینے، لیکن لوگوں میں دسنا اے جانا وہاں، آقا فرماندے نے اسی قیامت دے دن سب تو پہلے اگے ہوواں گے، آئے سب تو آخرہ دنیا ساڈا آخری نمبر ہے، والاولون یوم القیامت قیامت نو ساڈا پہلا نمبر ہوئے گا۔ اور دجی حدیث ہوندی ہے، آقا فرماندے نے میں اپنی کثیر امت تے بھی قیامت دے دن فخر کرانگا، 120 صفحہ ہون گیاں ٹوٹل سارے نبیاں دیاں ان امتاں دیاں، وہ لوگوں 40 صفحہ 1,24,000 انبیاء دیاں امتاں دیاں ہون گیاں، 80 صفحہ میرے کلے محمد دی امت دیاں ہون گیاں۔ سبحان
میرے پیغمبر نو اللہ نے ہر لحاظ نہ سب تو آلہ بنایا ہے، سب تو اولا بنایا ہے، سب تو بالا بنایا ہے۔ اللہ پاک نے قرآن دیتا ہے سب تو آلہ، جمعہ دا دن دیتا ہے سب تو آلہ، سنو بیت اللہ دیتا ہے تے سب تو آلہ، مسجد نبوی دیتی ہے تے سب تو آلہ، قرآن دیتا ہے تے سب تو آلہ، نبی نو یار دیتے سب تو آلہ، لیلۃ القدر دی رات دیتی راتاں وچوں اللہ، زمزم دیتا ہے پوری کائنات وچوں اللہ۔ سن پھر میں کیوں نہ کہہ دیا میدان عرفات دیتا ہے سب تو اللہ، مینا مزدلفہ دیتا ہے سب تو اللہ، او لوگوں بیت اللہ دا طواف دیتا ہے سب تو اللہ۔ پھر مینوں کہن دے میرے پیغمبر نو صفات نہ نوازیا ہے، او بھی سب تو اللہ، ایویں دی صفتاں کسے نبی نو نہیں دتیاں، بلکہ میں کہاں گا 1,24,000 کموں پیش انبیاء دیاں صفتاں کٹھیاں کر کے اللہ نے کلے محمد جی جمع کر دیتیاں۔ تے جمعہ دا دن دیتا ہوئی بولو منی قربانی گئی حضرت خلیل دی، فرما برداری تے اطاعت حضرت اسماعیل دی، حسن حضرت یوسف دا، غم نبی یعقوب دا، چپ نبی زکریا دی، صبر نبی ایوب دا، عیسیٰ نبی نبیاں چوں نرم تبا حال دا، تذکرہ میرے موسیٰ پیغمبر دے جلال دا، آواز سی داؤد دی تے شاہی سلیمان دی، قبضے چ مخلوقات ساری ای جہان دی، رب دے پیارے محبوب دے رفیق دا، صدق مشہور لوگو ابو بکر صدیق دا، عدل فاروق نو بھی دنیا ہے جان دی، شرم و حیا مشہور پیارے عثمان دی، اسی طرح روشن اس اللہ دے ولی دی، بہادری جہان اتے حضرت علی دی، نمایا کوئی نہ کوئی خوبی ہر با کمال دی، میں صفت کیڑی عرض کراں آمینہ دے لال دی، مثال جی دی مل دی نہیں زمین آسمان وچ، اے ساریاں ہی خوبیاں نے نبی دو جہان وچ، اپنے تے اپنے رہے غیران نو احساس سی، دشمن نو بھی آپ دی خوبیاں دا پاس سی، مجسمہ اوصافاں دا جوہران دی کاننی، آپ ساری دنیا دی خوبیاں دی جاننی، لمحہ چوڑا قصہ تھے منو مقصود نہیں، او خوبی نہیں جیڑی سونے نبی چ موجود نہیں۔ پھر میں دسنا چاہنا جگاں دے پیر فرماندے نے المقضی لہم قبل الخلائق، ساریاں مخلوقاں دے وچوں ساریاں امتاں دے وچوں سب تو پہلے فیصلہ کیتا جائے گا میں محمد دی امت دا کیتا جائے گا۔ سبحان اللہ سبحان اللہ۔ اور یہ بھی فضیلت ہے، کسے نو آدم دی امت کہہ کے پکاریا جائے گا، کسے نو موسیٰ عیسیٰ، کسے نو شعیب، کسے نو یوسف یعقوب دی امت کہہ کے پکار آواز دیتی جائے گی، لیکن امتیوں تسی کنے خوش نصیب ہو تھانو قیامت دے دن محمد دی امت کہہ کے پکاریا جائے صلی اللہ علیہ وسلم۔ آقا فرماندے نے آیا سب تو بادشاہ، لیکن قیامت دے دن فضیلتہ سب تو پہلے ملنی ہے، جھنڈا بھی میرا ہی ہونا ہے، لواء الحمد حوض بھی میرا ہی ہونا ہے، میدان محشر میں ہی اپنی امت دے گناہگاراں دی سفارش کرنی ہے، میری شفاعت دی وجہ تو اللہ 4,90,00,000,000 بندہ بغیر حساب تو جنت سے داخل کر دے۔ میں پھر بھی کہاں گا اللہ امت بہت ہی بندے تھوڑے نے، آواز آئے گی وَلَا سَوْفَ يُؤْتِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ، محبوب جی جویں دل کردا جے جویں کہیں جو ہی اوویں تھانوں راضی کر دیاں۔ سبحان اللہ سبحان اللہ۔ اس طرح ہی آؤ ایک حدیث اور سنو، اس حدیث دے راوی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نے، آقا فرماندے نے نبی علیہ السلام نے فرمایا خیرن
یوم طلعت علیہ الشمس یوم الجمعۃ فیہا خلق آدم وفیہا ادخل الجنہ وفیہا اخرج منہا ولا تقوم الساعۃ الا فی یوم الجمعہ. جگاں دے پیر فرماندے نے جمعے والے دن جڑا سورج طلوع ہوندا ہے دنیا دا سب تو بہترین دن جمعے دا دن سب تو بہتر دن. کیوں؟ فرمایا اس دن حضرت آدم پیدا ہوئے سن. حضرت آدم نو اللہ نے اپنے ہاتھ نہ بنایا تے جمعے دے دن نبی آدم دے جسم چ روح نو پھونکیا گیا. دن کیڑا سی بولو؟ تے جدن آدم جنت چ داخل ہوئے دن بولو دن جمعہ دا. آؤ نہ فیہی اخرج منہا جس دن حضرت آدم جنت دے وچوں نکالے گئے وہ بھی دن جمعہ دا ہے. جنت چ داخل ہوئے تے دن جمعہ دا. جنت چوں کڈے گئے تے دن جمعہ دا ہے. ولا تقوم الساعۃ الا فی یوم الجمعہ. دنیا دے لوگوں قیامت دا دن آنا ہے. جدن قیامت قائم ہونی ہے او دن بھی دن جمعہ دا ہی ہونا ہے. قیامت کی دن قائم ہونی جمعے دے دن قیامت قائم ہونی ہے. آقا علیہ السلام دی ایک حدیث اور سن لو نا. آقا فرماندے نے لوگو جمعے دا دن سب تو بہتر دن ہے. جس دن سورج طلوع ہوندا ہے وہ جمعے دا دن ہے. سب تو بہتر دن جمعے دا ہے. اس دن حضرت آدم پیدا کیتے گئے. اسے دن ہی زمین تے اتارے گئے. اسے دن ہی میرے آدم دی توبہ قبول ہوئی. جدو میرے بابا جی آدم تے اماں جی حوا نے جدو جبل رحمت تے چڑھ کے کوک ماری ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین. توبہ بھی قبول ہوئی بابے آدم دی دن. اللہ دن جمعہ دا ہے. اگے آئیے آقا فرماندے نے اور دنیا دے لوگوں کائنات چ زندگی بسر کرنے والوں جس دن آدم فوت ہوئے نے اللہ اکبر کبیرہ. آدم پیدا بھی جمعے دے دن ہوئے اتارے بھی جمعے دے دن گئے اور جمعے دے دن ہی جنت چ داخل ہوئے. جمعے دے دن ہی جنت چوں نکالے گئے. جمعے دے دن ہی قیامت قائم ہونی ہے. تے جدن جمعے دا دن ہوندا آقا فرماندے نے وما من دابۃ الا وہی مسیحۃ یوم الجمعۃ. اور جن جاندار چھپائے نے جانور نے جمعے دے دن ڈر ڈر کے جمعے دا دن کٹ دینے کتے اج قیامت قائم ہی نہ ہو جائے. لیکن بندے نہیں ڈر دے نہ انسان نہ جن. اللہ اکبر کبیرہ. اسرافیل نے کرنا سامنے رکھے ہے تے جدوں دے جو پھوک مارنی ہے او دن بھی دن جمعے دا ہونا ہے. جدن اس کرناچ پھونک وجنی ہے وہ بھی دن جمعہ دا ہی ہوئے گا. آئیے ذرا غور کیجئے نا. جگاں دے پیر فرماندے نے قیامت دے ڈر دینے اور جمعہ دے دن وہی نا تسبیح ہی نا تطلع الشمس صفقا من الساعۃ. جمعہ والا دن ایسا بابرکت دینے آقا فرماندے نے لا یصادقها عبد مسلم وهو یصلی یسأل اللہ عز و جل حاجتن الا آتاہو الا ایاہو. جڑا بندہ جمعے دے دن دو نفل پڑھ کے رب کولوں دعا کردا ہے. جمعے دیاں کڑیاں دے وچ ایک کڑی ایسی ہے آقا فرماندے نے بندہ جو منگے اللہ انہوں عطا کر دیندے نے. سبحان اللہ. ایک کڑی ایسی ہے جمعے والے دن یعنی کہ 14 کڑیاں دے وچوں ایک کڑی ایسی ہے. وہ کدوں ہے؟ نبی علیہ السلام نے فرمایا عصر دی نماز تو بعد تے مغرب تو پہلے آخری کڑیاں دے اندر ایک کڑی. جیڑی دعا انسان کردا ہے جو منگدا ہے اللہ وہی دے دے. اللہ دعا نو رد نہیں کردا. ذرا غور کیجیے. تو اس واسطے
نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے جمعے دا دن او دن سارے دناں دے وچوں افضل ہے. حضرت آدم نو موت آئی کدن؟ جمعے دے دن. پیدا کدن ہوئے؟ جمعے دے دن. جنت چ داخل کدن ہوئے؟ بولو بولو. جنت چو کڈے کدوں گئے؟ جمعے دے دن. سبحان اللہ سبحان. یہ ساریاں گلاں یاد کر کے جایا کرو کہ جمعے دا دن اتنا افضل ہے. آئیے اگے چلا. جگاں دے پیر فرماندے نے ان ھذا یوم عید جعلہ اللہ المسلمین فمن جاء الى الجمعۃ فلیغتسل وان کان طیب فلیمس منہم وعلیکم بسواک. مسلماناں واسطے عید دا دن جمعے دا دن جمعے دا دن عید دا دن. آؤ میں گیک روایت اور سناواں. اللہ اکبر کبیرہ. جیڑا بندہ مسواک کر کے خوشبو لگا کے غسل کر کے جمعے دے دن مسجد دے اندر آوندا ہے اللہ پاک دے پیارے پیغمبر نے اودیاں عظمتاں بیان کیتیاں نے. آؤ میں گیک اور تانوں حدیث سنا دیواں. فرمایا ان ابو لبابہ بن عبد المنذر رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث دے راوی نے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان یوم الجمعۃ سید الایام. سارے دناں دا سردار جیڑا ہے وہ جمعے دا دن ہے. واعظمھا عند اللہ. اللہ دے ہاں دی بڑی عظمت ہے. وہو اعظم عند اللہ یوم الاضحی یوم الفطر. یوم اضحی تے یوم فطر یعنی وڈی عید تے چھوٹی عید نالوں بھی سب تو زیادہ اللہ دے ہاں اگر عظمت ہے تے او جمعے دے دن دی ہے. یعنی عید دا دن بھی اینا افضل نہیں, عید الاضحیٰ دا دن بھی اینا افضل نہیں جنہ جمعہ افضل ہے. عید الفطر دا دن بھی اینا افضل نہیں جنہ جمعے دا دن ہے. جگاں دے پیر فرما دینے حضرت آدم علیہ السلام نو زمین تے اتاریا گیا ہے اسے دن. بار بار اوہی حدیث دے الفاظ رپیٹ ہو رہے نے یعنی حدیثاں مختلف نے الفاظ ساریاں حدیثاں دے ایک ہی نے. فرمایا ہے جمعے دے دن قیامت قائم ہونی ہے. جمعے دے دن ولا ریاح ولا جبال ولا بحر. جننے بھی سمندر نے دریا نے اور جنی ہواواں فضاواں نے یہ ساریاں دیاں ساریاں اللہ نے جمعے والے دن رب دے کولوں ڈر دیاں نے. سمندر بھی جمعے والے دن اللہ کولوں ڈر دے. ہوا بھی ڈر دی ہے جمعے والے دن. زمین بھی ڈر دی ہے. پہاڑ بھی ڈر دے نے کہ آج قیامت ہی قائم نہ ہو جائے. تے مسلمان مرد اور عورتاں ڈر دیاں. نبی علیہ السلام نے فرما دیتا ہے سوائے جنات انسانہ تو باقی کائنات دی ہر چیز جڑی ہے جمعے والے دن اللہ کو ڈر دی کہ قیامت قائم نہ ہو جائے. لیکن انسان تو نہیں نہ ڈر دے. اس واسطے قرآن کہندا یا ایھا الذین آمنوا اذا نودی للصلاۃ من یوم الجمعہ. اے ایمان والےو جدوں تھانوں جمعے دی طرف بلایا جائے اذان ہو جائے اذا نودی للصلاۃ من یوم الجمعہ فسعوا الی ذکر اللہ وذروا البیع. دکاناں بند کر دیو, کاروبار بند کر دیو, ساریاں تجارتاں چھڑ دیو, ساریاں مصروفیتاں ترک کر دیو. سارا کچھ چھڑ کے تسی اللہ دے گھر دے اندر آ جاؤ. تے ساڈا کی ہے وہ چلو کونی ہونے جاواں گے اینڈ دے ہوتے اینڈ دے جاواں گے اینڈ تے نماز پڑھنی ہے کار بھی پانی اللہ بیلی. یہ جمعے دا کوئی فائدہ نہیں. میں لکھ دینا نبی علیہ السلام نے فرمایا الجمعۃ حق واجب علی کل مسلم فی جماعت الا اربعۃ عبد مملوک و امرأۃ او صبی او مریض. چار بندے ایسے نے جڑے جمعے تو بری نے. ایک غلام جڑا کسے دی ملکیت چ, دوسری عورت, تیسرا بچہ, چوتھا مریض. اے جمعے تو بیمار آدمی, اے جمعے تو بری نے.
یہ پڑھ لین، نہیں پڑھیا گیا کوئی عرض۔ تے جڑے مرد نے، جڑے مسلمان مرد نے جوان نے، انہاں دے اتے جمعہ جڑا واجب ہے، ہر حال چ پڑھنا ہے۔ جمعہ چھڑنا نہیں، ایک چھٹیا، دو چھٹیا، تیسرا جمعہ چھوٹ دا ہے، اللہ دل تے مور لا دیں دے نے، پکی مور لگ جاندی، یہ دے منافق ہون جی شک کو نہیں۔ آؤ میں گیا اور چلا، جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرما دے نے، جیڑا بندہ من ترک ثلاث جمعین، جمعہ ان 3 جمعے چھڑ دے تہاون بہا تبا اللہ علی قلبہی، او دے دل دے اتے اللہ مور ثبت کر دیں دے نے۔ آؤ میں اگے چلا، نبی علیہ السلام نے عذاب جمعہ بھی دسیا ہے، جدو جمعے واسطے آنا ہے تے غسل کر کے آنا ہے، خوشبو لگا کے آنا ہے، کپڑے سونے پا کے آنے نے۔ اے نہیں دکان تو اٹھیا کپڑے دے کالک لگی ہے، بو گوڈے گوڈے پسینے دی آن رہی تے وہ وہی آن کے جمعے جی بیجے نال دے بھی تانگ۔ اے نہیں، توجہ نہ میری بات سنو، نبی علیہ السلام فرماندے نے، آؤ میں ایک حدیث لگا سنان، توجہ نہ سنیا جے، کمال درجے دی حدیث ہے، ابو داؤد دی 345 نمبر حدیث ہے، ابن ماجہ دی 1087 نمبر حدیث ہے۔ علامہ البانی نے انہاں دوہاں حدیثاں نو ٹھیک آکھیا ہے۔ حدیث دو کتاباں دے اندر ہے، ابن ماجہ چوی ہے، سنن ابی داؤد چوی ہے، حوالہ اس واسطے دسیا ہے، مدے کو سن کے گئے محمد سروری صاحب نے ضعیف حدیث بیان کی تھی ہے۔ حدیث سن لو، حضرت اوس بن اوس رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، من غسل یوم الجمعاتی واغتسل وبکر وابترک ومشى لم يركب ودنا من الامامی فاستمع ولم بلغ۔ فرمایا حضرت جاگاں دے پیر فرما دینے، کان لہو بکل خطوت عمل سنت اجرو سیامہا و قیامہا۔ جڑا بندہ جمعے دے دن غسل کر داویے، غسل کران داویے، سمجھ دے وہ بول دے نہیں، غسل کر داویے، غسل کراندہ بھی ہے، غسل خود بھی کردہ تے غسل کراندہ بھی ہے۔ آقا فرماندے نے پھر نہاندہ تے نہا کے اول وقت دے اندر جمعے دے اندر آ جاندہ، آن کے خطیب دے کول بہ جاندہ، جمعہ پڑھدہ، خطیب دے کول بیٹھا جمعہ پڑھیا، کوئی انہیں ایسی حرکت نہیں کی تھی جڑی جمعے دے عذاب دے خلاف ہوئے۔ جگاں دے پیر فرماندے نے، اللہ اینو ہر قدم دے اتے 1 سال دے روزیاں دا تے 1 سال دے قیام دا ثواب عطا کر دیندے نے، ہر قدم تے 1 سال دے، بولو بولو، 1 سال دے روزیاں دا تے 1 سال دے قیام دا۔ ہن سال روزے رکھنا کوئی سوکھا کم، بول دے نہیں، سال روزے رکھنا سوکھا کام ہے، بولو تے سال قیام کرنا تہجد پڑھنی سوکھا کام ہے۔ لیکن آقا فرماندے نے، جیڑا انسان مسجد دے اندر آ کے امام دے قریب بیندہ ہے، غسل کردہ ہے، کرواندہ ہے، امام دے قریب بیندہ ہے، دھیان نہ خطبہ سندہ ہے، کوئی ایسی حرکت نہیں کردہ، اللہ انہوں ہر قدم تے، ہر قدم تے، حدیث دے الفاظ، ہر قدم تے اللہ 1 سال دے روزے 1 سال دے قیام دا ثواب عطا کر۔ سبحان اللہ سبحان اللہ۔ لیکن ملنا انہوں نے جنہ پہلو ہو رہا ہے۔ اگے آئیے، نبی علیہ السلام نے فرمایا جمعے دے اندر جلدی آن دی فضیلت بیان کی تھی۔ جگاں دے پیر فرماندے نے، جیڑا بندہ جمعے دے دن غسل کردہ ہے، میں ترجمہ ہی سنا دینا وا، جمعے دے دن غسل کردہ ہے، خوشبو لگاندہ ہے، کپڑے چنگے پہندہ ہے تے مسجد چا جاندہ ہے، جیڑا سب تو پہلے آندہ ہے، اللہ نو اونٹ دی قربانی دا ثواب عطا کر دیندے نے۔ کیڑی قربانی دا؟
ਊਠ ਦੀ ਕੁਰਬਾਨੀ ਦਾ ਸਵਾਬ ਅਤਾ ਕਰ ਦਿੰਦੇ ਨੇ। ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਫਿਰ ਦੂਜੇ ਚਾਹੁੰਦਾ ਅੱਲਾਹ उस बंदे नूं एक गाय दी कुर्बानी दा, जिहड़ी तीसरी घड़ी दे अंदर आउंदा उन्होंने एक मेंढे दी कुर्बानी दा, जिहड़ा चौथी घड़ी चाहुंदा उन्होंने मुर्गी दी कुर्बानी दा। चौथी घड़ी च की हाँ हुणे जुमा खत्म कर लगा कई उदों आना चलो कोई नहीं चल के नमाज से पढ़िए। सब तो पहले आने वाला ऊंट दी कुर्बानी, गाय दी कुर्बानी, फिर उस तो बाद मेंढे दी कुर्बानी, फिर मुर्गी दी कुर्बानी। मुर्गी दी कुर्बानी फार्मी मुर्गी नहीं, सही जड़ी मुर्गी ओदी कुर्बानी। ते फरिश्ते बैठे होंदे ने, और जी मस्जिद का दरवाजा ना साडा उत्थे बैठे ने रजिस्टर लैके। आ गया कौन जी? हाजी रमजान है, ना नोट करो जी। हाजी अब्बास है, फलां साहब आए ने, फलां साहब आए ने, फलां साहब, वो नाम नोट कर रहे हैं फरिश्ते। मैं मिंबर से खड़ा हो गया, बह गया, वो फरिश्ते अपना दफ्तर लपेट के ते आन के अंदर बह जाते ने। हुण जिहड़े बाद च आउंदे ने उन्हां दी गैर हाज़री लगदी, जिहड़े जुमा शुरू करन तो बाद आउंदे ने उन्हां दी गैर हाज़री लगदी है। जो फरिश्ते आसमान से जाके रब ने पूछना, हाँ भाई फरिश्ते कितों आए हो? असीं मरकज बैतुल ममूर चों आए हैं। हाज़री लाओ हाँ केड़ा केड़ा बंदा सी। तो हुण जिहड़े जुमे दे दौरान आए ने उन्हां दी हाज़री उत्थे कोई नहीं लगदी, क्योंकि फरिश्तियां ने रजिस्टर पहले ही लपेट लिया। इस वास्ते कोशिश करया करो, नहीं बल्कि हर हाल ये अगले जुमे इंशाअल्लाह कोशिश करनी है कि हाल दे अंदर जुमा शुरू करन तो पहले आना है। यार जुमा भी पढ़िए ते मिले भी कुछ ना, तो फिर जुमे का फायदा बोलो, जुमे का फायदा। इस वास्ते मेरे भाइयों, मेरे दोस्तों, बुजुर्गों, माओ बहनों, बेटियों, जुमा पढ़ो, अव्वल वक्त के अंदर आओ। जो फरिश्ते नाम लिख रहे ने, तुसी भी उत्थे अपना नाम लिखवाओ, रजिस्टर ते थोड़ा नाम दर्ज होना चाहिए। लेकिन असी जुमे अज बयान कर करके थक गए हैं। लोग अपनी रूटीन तो बाद नहीं होती, जिन्ना आना है उन्हें पहलू आना ही आना है, तो जिन्ना नहीं आना उन्हें एंड ते आना। बोलते नहीं।